إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده والرسول أما بعد فإن خير الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے جو اس پوری کائنات دا خالق و مالک رازق داتا گنج بخش رنج بخش غریب نواز اولاداں دین والا بگڑیاں بنان والا حاجتاں پوریاں کرن والا شفاواں دین والا بغیر تھماں دے آسمان ٹکان والا پانی تے زمین نو کھلار کے اس پوری کائنات دا نظام چلان والا ہے ان گنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام امام الانبیاء امام الرسل ساقی کوثر میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سامعین و سامعات آج دے اس خطبہ جمعۃ المبارک اندر اللہ پاک دی توفیق خاص اور والدین دیاں دعاواں نال مومناں دی ماں خاتون اول
نبی پاک علیہ الصلاۃ والسلام دی باوقار اور باوفا بیوی، تن من دھن مال اولاد گھر بار رشتہ دار ہر چیز نچھاور مصطفیٰ تو کرنے والی، عیش و عشرت دیاں زندگیاں بسر کرنے والی، عیش و عشرت دیاں زندگیاں چھوڑ کے سادہ زندگی نبی پاک علیہ الصلاۃ والسلام دے احکام دے مطابق بسر کرنے والی سیدہ خدیجہ زہرا رضی اللہ تعالی عنہا۔ حضرات، خدیجہ رضی اللہ تعالی عنہا نو کبرا بھی کیا جاندہ ہے، طاہرہ بھی کیا جاندہ ہے۔ خدیجہ رضی اللہ تعالی عنہا نبی پاک علیہ الصلاۃ والسلام دی او با وفا اور باوقار بیوی ہے کہ جدو ساری دنیا نبی پاک دی تقذیب پہ کر دی سی، واحد سیدہ خدیجہ سن بیبیاں وچوں جڑیاں نبی پاک دی تصدیق فرما رہی سن۔ سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا عیش و عشرت دی زندگی چھوڑ کے جنہاں دا کھانا ملازمہ تیار کر دیاں، انہاں دا بستر ملازمہ لگان دیاں، انہاں دے جتنے بھی زندگی دے کام کاج ملازم کریا کر دے، سیدہ خدیجہ صرف بیٹھ کر کے آرڈر فرمایا کر دیاں۔ حضرات، اس قدر عیش و عشرت والی زندگی چھوڑ کر کے نبی پاک علیہ الصلاۃ والسلام دے نال سیدہ پاک نے اس قدر سادہ زندگی گزار کے دکھائی ہے، اس قدر عاجزی والی زندگی، شرم و حیا والی زندگی، با وفا بن کے با وقار بن کے زندگی بسر کر کے دکھائی ہے۔ حضرات، اگر آج دے دور اندر ہر بندہ اپنے گھر دے اندر انہا اسلامی روحانی میریاں ماما بہنانو سیدہ خدیجہ دی زندگی پڑھا دے وے، خدا دی قسم زندگی گزارندہ بل آ جاوے۔ آج دے اس گئے گزرے دور اندر جڑیاں عورتاں حضرات اپنی مرضی دی زندگی بسر کرنے نو ترجیح دیندیاں نے، او عورتاں جڑیاں یورپی معاشرہ چاندیاں نے، او عورتاں جڑیاں خامن تو آزادی چاندیاں نے، بہن بھائیاں تو آزادی، والد تو آزادی مانگدیاں نے، کاش انہاں نو سیدہ خدیجہ دی زندگی دا علم ہوئے کہ سیدہ پاک کس قدر ناز و نخرے اندر پلن والی سیدہ خدیجہ مال و ملال دے نال ہر چیز اللہ نے نوازی ہے، پر کس طرح ہر چیز پیغمبر تو قربان کر چھڑی ہے۔ تو حضرات، آئیے سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دی وفات نو لے لینے ہیں۔ حضرات، طبقات ابن سعد والے دیگر مفسرین تاریخ دیاں جڑیاں کتاباں نے، انہوں نے یہی بات لکھی ہے، سیدہ خدیجہ عام الفیل والا جڑا سال ہے، وہ جس سال ابرا نے بیت اللہ اتے ہاتھی لے کے حملہ کیتا نا، اس سال تو 15 سال پہلو سیدہ خدیجہ پیدا ہو چکیاں، اس دنیا تے آ چکیاں سن۔ صحیح تاریخ، صحیح دن کسے تاریخ دی کتاب اندر نقل نہیں، کیوں؟ پہلے دورہ اندر اس چیز دا اہتمام نہیں سی ہوندا کہ لوگاں دی پیدائش اتے انہاں دا دن لکھ دے، او ٹائم لکھ دے، او تاریخ لکھ دے، اسلامی مہینہ لکھ دے یا کوئی پنجابی مہینہ لکھ دے، پہلوں اے رواج نہ ہویا کردا، جس وجہ تو صحیح حدیث وچوں
سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دی صحیح پیدائش ثابت نہیں، بس اتنا صحیح حدیث جو ثابت ہے عام الفیل والا سال جڑا ہے او دے تو 15 سال پہلوں سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا اس دنیا اتے تشریف لے آئی ہیں۔ اور حضرات نبی پاک علیہ السلام بعض تفاسیر والیاں لکھے ہے کہ جڑا عام الفیل والا سال ہے نا، اسے سال نبی پاک دی پیدائش ہوئی، اسے سال نبی پاک دنیا تے تشریف لے کے آئے۔ لیکن بعد جڑے مورخین نے انہاں لکھیا نہیں، نبی پاک علیہ السلام دا 15 سال دا نہیں، اس تو زیادہ دا وقف ہے، یعنی کہ جدوں عام مشہور ہے نبی پاک علیہ السلام دا سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دے نال نکاح ہویا نا، تے نبی پاک دی عمر مبارک 25 سال ہے، سیدہ دی 40 سال ہے۔ بعض مورخین نے لکھیا نہیں یہ 25 والی بات بھی درست نہیں، نبی پاک دی عمر اس تو بھی زیادہ کم ہے، اس تو بھی زیادہ چھوٹی عمر نبی پاک دی۔ بہرحال حضرات تفسیر دیاں باتاں نے، مورخین دیاں تاریخی اج دے جمعے اندر میں کوشش دے نال اللہ دے فضل و کرم نال صحیح اور مستند روایات وچوں سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا انہاں دی عظمت اور شان دے حوالے نال چند باتاں عرض کرنیاں نے۔ دعا کرو اللہ رب رحمان مینوں حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور اساں سارے انہوں سنا کے او دے مطابق زندگی بسر کرنے دی بھی توفیق عطا فرمائے۔ تو حضرات عام الفیل تو 15 سال پہلا سیدہ پاک پیدا ہوئی ہیں، نبی پاک عام الفیل والے دن پیدا ہوئے، عام الفیل والے سال اندر پیدا ہوئے، یعنی کہ کم و پیش 15 سال دا موٹا فرق نبی پاک علیہ السلام دا۔ تو حضرات سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا انہاں دا جڑا خاندان ہے نا، حالانکہ اس وقت اندر بتاں دی پوجا، اگ دی پوجا، پتھر دی پوجا، چاند دی پوجا، ستاریاں دی پوجا، ہر چیز دی پوجا پئی ہوندی ہے، لیکن سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دا تعلق ایسے خاندان دے نال سی، ایسے گھرانے دے نال سی، نہ او کسے بت دی پوجا کر دے، نہ او کسے شیطان دی پوجا کر دے، نہ کسے پتھر دی پوجا کر دے، نہ کسے اور چیز دی پوجا کر دے، بلکہ میں ایک روایت اندر پڑھے ہے انہاں ساریاں چیزاں تو بیزاری اختیار کرنے والے، میں آگے جا کے ایک دو روایتاں سناواں گا کہ سیدہ خدیجہ دے باپ کس قدر انہاں چیزاں نال نفرت کریا کر دے۔ تو حضرات سیدہ خدیجہ دی پرورش باپ نے کیتی ہے، انہاں دی جناب والا پیدائش تے ایک روایت اندر ہوندا ہے انہاں دا نام باپ نے خدیجہ رکھیا، ایک دا والدہ نے رکھیا خدیجہ، بہرحال دونوں ماں باپ نے مل کے انہاں دا نام خدیجہ رضی اللہ تعالی عنہا رکھیا۔ تو حضرات نبی پاک دیاں جتنیاں بھی بیویاں نے سب اہل بیت اندر شامل نے، سیدہ خدیجہ بھی اہل بیت اندر، اور یہ سب تو پہلی نبی پاک دی بیوی ہے۔ جدو لوگ پتھر ماریا کر دے نبی پاک دی اے بیوی اپنا جناب والا چنری جڑی ہے او دی خاک بنا کے نبی پاک دیاں زخماں تے لگایا کر دیا۔ حضرات آئیے ذرا غور کر دے جانا کون سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا؟ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، فرمایا اے جڑے اہل بیت جتنے نے اللہ پاک نے انہوں پاک کر چھڑے ہے، اللہ نے انہاں کھولو نجاست نو دور کر چھڑے ہے۔ گانارو والیوں میں بات سیدہ خدیجہ دی کر رہے ہیں رضی اللہ تعالیٰ عنہ، ایک پاک تے شفاف گھرانے اندر پیدا ہون والیاں خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ۔ باپ نے بڑی پیاری
بھی تربیت سیدہ خدیجہ دی فرمائی ہے۔ حضرات سیدہ خدیجہ دے والد دا نام خویلد بن اسد، حضرات اسد قبیلے بنو اسد دے قبیلے نال تعلق، والدہ دا نام فاطمہ بنت زائدہ۔ حضرات ماں باپ نے سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دے، سیدہ خدیجہ نازو نخریاں اندر پلیاں، لیکن انہاں دے باپ نے کتے بھی تربیت غلط نہیں کیتی۔ حضرات اج ساڈے مسلمان گھرانے اندر، ساڈے مسلمان معاشرے اندر بھی کچھ ایسے لوگ موجود نے جڑے کلمہ تے پڑھدے نے، کلمے دے باوجود شرک کرن تے مبوس نے، جڑے کلمے دے باوجود غیر اللہ دی پوجا پہ کردے نے، جڑے کلمہ پڑھن دے باوجود بھی غیراں تو مدد پہ منگ دے نے، جڑے کلمہ پڑھن دے باوجود بھی اللہ دے شریک بنا کے بیٹھے نے، جڑے کلمہ پڑھن دے باوجود بھی جانور غیراں دے نام تے ذبح پہ کردے نے۔ یعنی کہ مسلمان اندر بھی کچھ ایسے لوگ موجود نے جڑے جاہل نے، کم علم نے۔ حضرات لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پیاری بیوی سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا، انہاں دا گیا گزرا گا معاشرہ جدے اندر حضرات شرک عام ہے، جدے اندر زیادتی ظلم عام ہے، جدے اندر چوری چکاری عام ہے، جدے اندر جناب والا گنڈا گردیاں عام نے۔ لوگوں میں طبقات ابن سعد اندر پڑھیا ہے، میں دیگر تفسیر دی کتاب اندر پڑھیا ہے، لیکن سیدہ پاک دا جڑا گھرانہ ہے، اس گھرانہ سب تو زیادہ چوری چکاری نال نفرت کرن والا ہے، ایک گھرانہ سب نالوں زیادہ برائی نال نفرت کرن والا ہے۔ سیدہ پاک دا گھرانہ بہت زیادہ جناب والا گناہ نال نفرت کرن والا ہے۔ سیدہ پاک دا گھرانہ جڑا شرک تو جناب والا بیزار گھرانہ ہے۔ سیدہ پاک رضی اللہ تعالی عنہا، اے جناب والا نازو نخریاں نال پرورش کیتی باپ نے۔ چلدیاں چلدیاں سیدہ خدیجہ جوانی نو پہنچیاں۔ حضرات سیدہ خدیجہ دا ایک لقب طاہرہ ہے، ایک لقب انہاں دا کبریٰ ہے۔ میرے پاک پیغمبر دیے او بیوی ہے رضی اللہ تعالی عنہا، خدا دی قسم بالکل شریف خاندان نال تعلق ہے، باپ بھی بڑا شریف ہے تے بھائی بھی بڑے شریف نے۔ حضرات سارا گھرانہ شریفاں دا شریف خاندان تعلق سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دا۔ حضرات میرے پاک پیغمبر علیہ السلام دی جڑی پہلی بیوی ہے سیدہ خدیجہ، جدو جوانیاں نو پہنچیاں بڑے بڑے رشتیاں دیاں آفر آئیاں۔ حضرات سب نالو پہلو انہاں دا چچا داد بھائی ورقہ بن نوفل جڑا انہاں نال انہاں دی منگنی طے کر دیتی گئی ہے، بعد اندر کسے وجہ تو منگنی ختم ہو جاندی، رشتہ پایا تکمیل تک نہ پہنچیا۔ حضرات انہاں دے باپ نے خویلد بن اسد نے پھر ایک بڑا بہترین گھرانہ لبیا، اس بندے دا نام جناب والا پہلی شادی جڑی سیدہ خدیجہ دی ہوئی ہے ابو حال نباشی جناب والا بن نباشی بن زرارہ تمیمی دے نال پہلی شادی کر دیتی گئی ہے، جدے وچوں انہاں دا ایک بیٹا جدا نام ہند ہے۔ حضرات ام ہند سیدہ خدیجہ ہند ایک بیٹے دیاں ماں بنیاں، کچھ دیر تو بعد وہ خاوند وفا نہ کر سکیا، فوت ہو گیا۔ حضرات جڑا ہند نبی پاک دے زمانے اندر نبی پاک دا صحابی بنیا، اے اوہی ہند جن نبی پاک دیاں بہت زیادہ حدیثاں یاد فرمائیاں، اے اوہی سیدہ خدیجہ دا بیٹا ہند جن نبی پاک دے نال بڑیاں وفاواں کیتیاں۔ اے جنگ جمل اندر سیدنا علی دی طرفوں لڑدیاں شہید ہو گئے۔ حضرات سیدہ خدیجہ دا دوسرا نکاح کچھ دیر ویسے رہیاں، دوسرا نکاح کیتا گیا۔ میرے پاک پیغمبر دی پیاری اے جڑی بیوی ہے دا دوسرا نکاح عتیق بن عائد مخزومی دے نال کر دیتا گیا۔ عتیق بن عائد مخزومی نال دوسری شادی کر دیتی گئی۔ اے دے وچوں سیدہ خدیجہ دے بدن اندر اللہ پاک نے ایک بیٹی عطا کیتی ہے، جدا نام ایک بیٹی اللہ نے عطا کیتی۔ اس بیٹی نو جوان ہو کے
شادی تو بعد اللہ نے ایک بیٹا دیتا جدا نام محمد ہے۔ حضرات جیڑا محمد نبی پاک دے نال میدان اندر حاضر ہویا نبی پاک دا ساتھی بن گیا۔ حضرات اے بھی خامد زیادہ دیر تک وفا نہ کر سکیا، اے بھی فوت ہو جاندہ سیدہ خدیجہ دا خامد، دوسرا خامد بھی فوت ہو گیا۔ خدا دی قسم سیدہ خدیجہ پاک دیاں تربیتاں انہاں دے با خویلد بن اسد نے کیسیاں تربیتاں فرمائیاں۔ حضرات سیدنا خدیجہ دا باپ ایک دن سیدہ خدیجہ نو لے کے چھوٹی جی عمر سیدہ خدیجہ دی انج لے کے تے باہر نکلے، کچھ ظالم لوگ پوجا پاٹ پہ کر دے، برہنہ حالت اندر ہو کے پتھر دی پوجا پہ کر دینے تے خویلد بن اسد نے جناب والا جلدی نال اپنا چہرہ پھیر کے انہاں دے بارے کڑوے لفظ کیت گئے۔ حضرات سیدہ خدیجہ فرماندیاں نے بابا انہاں نو کیوں برا اندیو کی پہ کر دینے؟ خویلد بن اسد فرماندے نے بیٹی اپنا چہرہ ادھر پھیر لینا والے نہیں ویکھنا۔ حضرات خویلد بن اسد نو سیدہ خدیجہ فرماندیاں بابا اے کی پہ کر دے، اے کیڑے کم اندر مشغول نے؟ خویلد بن اسد اندے نے بیٹی ہے او بیٹا خدیجہ اے ظالم بیمان اے پتان دی پوجا پترانو پہ پوج دینے برہنہ حالت اندر بیٹی اے کسے کارآمد چیز نہیں، اے بالکل نہ جائے دے، اے ٹھیک نہیں، اے تے عقل دے بھی خلاف ہے۔ جڑے پتھران تے پیر رکھ کے چلنے انہاں نو اپنے داتے پہ بنام دینے، جنہاں نو خود چک چک کے سجام دینے انہاں دے اگے پہ چک دینے، بیٹیے جنہاں نو آپ تراش دینے انہاں دے اگے عبادت پہ کر دے۔ حضرات لات منات عزا حبل انہاں دا نام بھی سیدہ خدیجہ دے سامنے لیا گیا۔ سیدہ پاک نے نبی پاک دے نکاح تے ہون تو پہلوں دیاں باتاں سیدہ پاک نے نفرت دا اظہار کیتا، فرمایا میں انہاں تمام تو بیزار آئے، میرا انہاں دے نال کوئی تعلق نہیں، یعنی اس قدر معاہد کر اس قدر شریف اور عمدہ گھرانے اندر تربیت سیدہ پاک دی ہوئی ہے۔ حضرات بعد روایات اندر اندر انہاں دا تعلق پھر بعد اندر عیسائی کتاب والے نال ہویا ہے، کیونکہ ورقہ بن نوفل جڑا انہاں دا چچا زاد ہے، انہاں دا جڑا باپ ہے وہ بھی عیسائی ہے ورقہ بن نوفل دا۔ بعد تفسیر والیاں لکھے انہاں دا باپ سیدہ خدیجہ دا اسے مسلک اسے مذہب دے نال تعلق رکھن والا ہے۔ حضرات یہ جو بات میں سمجھا رہے ہیں سیدہ خدیجہ دی بڑی بہترین تربیت کی دی گئی ہے۔ جدو دوسرا خامند بھی سیدہ خدیجہ دا فوت ہو گیا، طبقات ابن سعد والے لکھے، دیگر کتاباں والے لکھے ہے کم و بیش 10 سال دا وقفہ سیدہ خدیجہ لب دیاں کوئی اچھا نفیس آدمی لبے او دے نال شادی کر لواں۔ ایک نام دی لونڈی نفیسہ ہے جڑی کارے خیر ہے، اے نفیسہ ہر وقت سیدہ خدیجہ دے نال ریا کر دیاں ہے۔ سیدہ خدیجہ لب دیاں کوئی اچھا خاندان جڑا کوئی ایماندار زود و تقوی جدی ایمانداری لوگ اندر مشہور ہوئے، کوئی ایسا نوجوان ملے۔ ایک دو دفعہ کوشش کی تھی لیکن شادی نہ ہو سکی۔ حضرات درامی نمد لال علیہ السلام دیاں عمرہ حضرات شادی دیاں ہو چکی ہیں۔ میرے پاک پیغمبر دا باپ عبداللہ بھی اس دنیا تو چلا گیا، جناب والا دادا عبدالمطلب بھی اس دنیا تو چلا گیا۔ حضرات ہاشم قبیلے دے سردار میرے پاک پیغمبر علیہ السلام میرے پاک پیغمبر دیاں جوانیاں دا ٹائم میں تے چچا ابو طالب میرے پاک پیغمبر علیہ السلام دیاں تربیتاں پیا کر دے۔ ابو طالب نے اپنی کفالت اندر نبی پاک نو لیا ہویا ہے، آمینہ دے لال نو میرے پاک پیغمبر نو ابو طالب آمدے، ابو طالب آمدے محمد صلی اللہ علیہ وسلم، آمینہ دے لال جناب محمد
صلی اللہ علیہ وسلم حضرات میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی شادی دی عمر ہوئی حضرت ابو طالب جڑے نے فرماندے نے بیٹیا محمد یار ذمہ داریاں ود گئیاں گھرانہ پڑ گیا بیٹیا کسے کاروبار دی طرف دھیان دئیے ادھروں سیدہ خدیجہ نو کسے ایماندار دی ضرورت ہے سیدہ خدیجہ اپنا مال دے کے ملک شام اندر روانہ کریا کر دیاں منافع اتے کمپرومائز ہو جاندہ منافع بٹ جایا کردہ حضرات کسے نے دسیا خدیجہ اے جڑا ہاشم قبیلے ہاشم خاندان دے جدا نام محمد بن عبداللہ بڑا امانتدار دیانتدار ہے خدیجہ کیوں نہ انہوں مال دے کہ ملک شام دی طرف روانہ کیتا جائے حضرات میرے پاک پیغمبر دی طرف پیغام گلیا گیا ہے سونیوں خدیجہ جڑی بنو اسد دی عورت ہے او دی طرف پیغام میں کدی تسی آ جاؤ میں تو انو اپنا مال دیا ملک شام اندر جا کے تجارت کر کے آو اللہ پاک جڑا سانو نفع دے وے او دعا دو جاوے گا حضرات ادھر چاچے ابو طالب نو پتہ لگیا چاچا جانا دینے بیٹا محمد کوئی گل نہیں خدیجہ دا مال ہے کہ تو ملک شام اندر جانے تجارت کرنی ہے بیٹیا جا کے دیو دا مال ویچ کے ہونا ہے حضرات آمینہ دے لال علیہ السلام دا کمپرومائز ہو گیا ہے نبی پاک علیہ السلام دی گل پکی ہو گئی کہ میں مال لے کے تجارت والا ملک شام اندر جاواں گا حضرات دو سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ نے نبی پاک علیہ السلام نو قافلہ تیار کر دیتا ہے حضرات اونٹھاں دے نال لدیا قافلہ ملک شام دی طرف روانہ کر دیتا گیا میرے پاک پیغمبر دے نال شام دے سفر اتے دو آدمیاں نو سیدہ خدیجہ نے نال گلیا ایک دا نام خزیمہ بن حکیم تجھے دا نام جناب والا جڑا غلام سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ سیدہ خدیجہ دا غلام میسرہ بھی نال اے دو بندیاں نو سیدہ خدیجہ نے نال بھیج دیتا ہے نبی پاک نے سامان پڑیا قافلے دے نال آقا چلی جا رہے نبی پاک اپنے اونٹ دے اتے سوار نے حضرات جڑا میسر ہے اے دی نبی پاک نال پہلوں بھی ایک دو ملاقات ہو چکی ہے اے نبی پاک دے انداز گفتگو تو بڑا متاثر ہے اے نبی پاک علیہ السلام دے انداز تو بڑا ہی متاثر ہے اے جڑا اے نبی پاک دے پلے بڑے غور نال ویندا ہے نبی پاک دی ایک ایک ادا تے نظر رکھ کے جا رہے ہیں حضرات دونوں رستے اندر نبی پاک دے نال پہ جاندے نے نبی پاک اپنے اونٹ دے اتے سوار نے حضرات رستے دے اندر انہاں وچوں جناب والا خزیمہ بن حکیم آندے نے سونیوں ساڈے اونٹ سفر دی وجہ تو بڑے تھک گئے نے ساڈے اونٹ چل چل کے تھک گئے چلن جوگے نہیں رہے سونیا پیر اندر تکلیف اونٹ پیر نہیں چک کے رکھ دے پے آمینہ دے لال اطلاعاں دتیاں خزیمہ نے نبی پاک علیہ السلام اپنے اونٹ تو نیچے اترے آکے آقا فرماندے نے خزیمہ دس کیڑا کیڑا اونٹ ہے سونیا فلاں اونٹ فلاں فلاں اونٹ ہے نبی پاک علیہ السلام انہاں دے پیر اندر بہ گئے اونٹاں دے اپنا ہاتھ مبارک نہ اونٹاں دے پیراں تے نبی پاک پھیر دے جا رہے تے دعا کر دے جا رہے نبی پاک دعاواں کر دے جا رہے ہے خزیمہ دے نے خدا دی قسم اسی ویکھ کے حیران رہ گئے جڑے اونٹ چلن جوگے نہیں انج پہ چل دے نے جویں فریش وزن چلدا پیا ہے جویں فریش وزن لے کے اونٹ چلے نے اس طرح اونٹ چل دیاں ملک شام اندر پہنچے آمینہ دے لال جناب محمد
صلی اللہ علیہ وسلم. حضرات خزیمہ بھی نالے تے غلام میسرہ بھی نالے. ایک روایت اندر ایک کتاب والے لکھے رستے اندر بارش دا موسم سی, بارش پہ گئی. نبی پاک علیہ السلام نے میسرہ غلام نو آکھیا ہے او میسرہ سارا مال جڑا جنیاں کھجوراں ساریاں کھول دیو, جڑیاں ایک قسم دیاں کھجوراں ایک جگہ تے ڈیری لگا دیو. اوے میسرہ یاد رکھی انہاں کھجوراں دی جڑی اتلی تے اتے بارش پہ گئی ہے او کھجوراں اتار کے الگ ڈیری لگا دیو, سکیاں الگ لگا دیو. اوے انہاں دیاں قسماں تے نسلاں علیحدہ علیحدہ ڈیریاں لگا دیو. حضرات ملک شام دا علاقہ ادھر بیپاریاں نے منڈی اندر آت چوک چھڈی بے انصافیاں. حضرات کسٹمر دے نال بے رویے بے مناسب رویات اختیار کیتے جا رہے نے. آمینہ دے لال علیہ السلام مٹھی بولی میرے پاک پیغمبر بول دے. آمینہ دے لال اپنے انداز نال گفتگو فرمایا کر دے. حضرات میسرہ تے میرے پاک پیغمبر والی ویکھی جاندا ہے. ادھر خزیمہ دیاں بھی نظراں میرے پیغمبر تے ٹک گئیاں. آقا فرماندے نے میسرہ اچھا یار تسی ایتھے بیٹھ جاؤ, میں ذرا فلاں جگہ تے تھوڑا جنہ سکون تھوڑا آرام کر کے انہاں. میرے پاک پیغمبر ایک درخت دے تھلے جا کے لیٹ گئے. حضرات ایک روایت اندر آمدا ہے میرے پاک پیغمبر جدو اس درخت دے تھلے جا کے لیٹے نا, اس جگہ دے ملک شام دے علاقے اندر اس منڈی تو تھوڑا جنہ دور ایک بہت بڑا گرجا ہے. حضرات گرجا گھر ہے, بہت بڑا گرجا گھر ہے. اس گرجے دا جڑا راہب اے راہب ویندا اس درخت دے اندر ایک نوجوان لیٹ کے رام پیا کرد اے راہبا کتے میسرہ غلام نو سوال کرد آندا او غلام آئے اوے نوجوانہ دس تو کون کتھوں آیا تیرا نا کیے. حضرات میسرہ غلام نے اپنا تعارف کروایا. آکھ لگا او جڑا نوجوان درخت تھلے لیٹے ہے کیا اے تواڈے نال اے تسی او دے نال آئے ہو؟ میسرہ غلام آندا جی بالکل اسیو دے نال ہی آئے ہیں, اسیو سے ہستی دے نال ہی ملک شام پہنچے ہیں. حضرات راہب آندا اوے گل سن لو, ایک روایت اندر آندا راہب نو تاں پتہ چلیا اس درخت دے تھلے نبی تو علاوہ کوئی آ کے رام کر سکدا ہی کوئی نہیں. ایک روایت اندر آندا درخت سکا پیا, نبی پاک جا کے لیٹ گئے, ہرا بھرا ہو کے چھان کر چھڑیے. حضرات دونوں روایتاں صحیح سند نال ثابت نے. اے راہب آندا دسو تے صحیح اے شان والا نوجوان میرے پاک پیغمبر علیہ السلام دی اکھ کھلی, نبی پاک میسرہ دے کول آئے, آقا خزیمہ دے کول آئے, میسرہ دے کول آئے نے. اے راہب جڑا میرے پاک پیغمبر وال ویکھی جا رہے ہے آندا نوجوانہ تیرا نا کی ہے؟ نبی پاک فرماندے میرا نام محمد بن عبداللہ. حضرات اے نوجوان اے راہب آندا ہے اے آندا او لوگو آخری پیغمبر آ گیا, آخری پیغمبر اس دنیا تے آ گیا جدا نام محمد صلی اللہ علیہ وسلم ہے. حضرات میسرہ تے خزیمہ جدو راہب انج پھرتی نال دوڑ کے کمرے اندر گیا اے جا کے تورات و انجیل دے نسخے لے کے آیا. خدا دی قسم میں ایک طریق دی کتاب اندر پڑھیا اے جڑا راہب انج تورات و انجیل دے ورکے پیا ویندا کدی ورکے ول ویندا کدی آمینہ دے لال دے مکھڑے ول ویندا کدی تورات و انجیل نو ویندا کدی آمینہ دے لال نو پیا ویندا. حضرات میسرہ آندا کتے نبی پاک نو کتے محمد نو نقصان نہ پہنچے
پہنچا دے. حضرات میسرہ تے خزیمہ دوڑ کر کے دی طرفے ہوئے. اے جڑا راہب دوڑ کر کے اپنے گرجا گھر اندر چلا گیا. گرجا گھر اندر جا کے دی چھت تے چڑھ کے اندر لوگو سن لو, میں انہوں کوئی نقصان نہیں پہنچانا چاہتا, بلکہ میں دسنا چاہنا جڑیاں تراتوں انجیل اندر میں نشانیاں ویکھی ہیں, اے نشانیاں ساریاں اس نوجوان اندر موجود. جڑیاں نشانیاں میں توراتو انجیل اندر پڑھیاں نے نا, بہت بڑا ہے توراتو انجیل دا ماہر سی, وہ کہنے لگا ساریاں اس نوجوان اندر موجود نے. اے نوجوان یقیناً رب دا آخری نبی آ چکا ہے. اس درخت دے تھلے نبی تو علاوہ کوئی نہیں اج تک لیٹیا. حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام اجے بچپنا ہے. نبی پاک نا اسے ملک شام دی منڈی اندر چچا ابو طالب تاجر بندے تجارت کریا کر دے. نبی پاک نا چچا ابو طالب دے نال منڈیاں اندر جایا کر دے, تجارت دے سفر تے جایا کر دے, تاکہ اندازہ ہوئے مینوں پتہ لگے تجارت کیویں کری دیے, مال کیویں فروخت کری دے, کیویں جا کے تجارت دا سامان لگائی دے. نبی پاک اپنے چچا کولو سکھیا کر دے. میں ایک روایت اندر پڑھیا ہے, اے جڑا گرجا گھر ہے نا, اے جس بندے دے نام تے سی نا, وہ بھی ایک بہت بڑا پادری اور راہب سی. حضرات اے دا جانشین جڑا انہیں جوانی اندر نبی پاک نو ویکھیا, تے جڑا اے دا استاد دے تو پہلوں سی نا, انہیں چچا ابو طالب دے نال نبی پاک نو بچپن اندر ویکھیا, تے ویکھ کے انہیں پتہ جے کی آکھیا, امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم. حضرات نبی پاک دا بچپن بنائے چچا ابو طالب دے نال ملک شام اندر گئے نے. ادھر جڑا بہت بڑا راہب ہے, انہیں نبی پاک دے چہرہ پر انوار نو ویکھیا, تو راتوں انجیل کھول لیندے, نبی پاک نو ویکھی جاندے, آندے تواڈا نام کی ہے, کتھوں آئے ہو؟ ابو طالب آندے نے میرا نام ابو طالب ہے, میں مکے تو آیا ہے, ساڈا ہاشم خاندان ہے. آندے خدا را میں تینوں جیڑی بات پوچھاں گا صحیح دسنی ہے, کسے بات دا غلط جواب نہیں دینا ہے. سے ابو طالب آندے نے پوچھ لا جو پوچھنا چاہنا ہے, میں صحیح دساں گا. اے راہب آندے دس تے صحیح, اے جڑا بچہ تیرے نال اے بچہ کون ہے؟ ابو طالب آندے نے اے میرا بیٹا ہے. آندے نا تیرا میرا نال وعدہ ہویا سی کہ تو مینوں ہر بات سچ سچ دسیں گا. اے جڑا جواب دیتا یہ صحیح نہیں دیتا جواب صحیح دے. ابو طالب حیران رہ گئے, آندے نے یار میں جوانا میرا بیٹا ہے. آندے نا یار پھر غلط بیانیاں پیا کرنا ہے, میری تیرے نال گل ہو چکی ہے, تو مینوں ہر بات سچ سچ دسیں گا. حضرات ابو طالب آندے نے یار کی کہنا چاہنا ہے؟ آمینہ دے لال نو یہ راہب آندا ہے, اے بچیا یار دس تے صحیح تیرا نام کی ہے؟ آقا فرماندے میرا نام محمد بن عبداللہ. اے راہب آندے اگر تسی اجازت دے وہ تے میں تانوں پوچھ لواں, تواڈے اے دو کندیاں دے درمیان کنڈ اندر کبوتری دے انڈے دی طرح ایک جگہ ابری ہے, کیا وہ ہے کہ کوئی نہ؟ میرے آقا فرماندے نے بالکل ہے وے. آندا جے تسی اجازتاں دے وہ میں او جگہ ویکھنی چاہنا وا. حضرات طبقات ابن سعد والے لکھے ہے, آمینہ دے لال کرتا اٹھایا تے راہب نو کبوتری دے انڈے دی طرح مہر نبوت جڑی میرے پاک پیغمبر دے دونوں کندیاں دے درمیان ہے, اس راہب نو میرے آقا نے دکھائی. حضرات راہب جڑا نہ ہی رہ سکیا, اسے مہر نبوت تے اپنے ہونٹ رکھ دیندا ہے. تے ابو طالب نو آندا یار ابو طالب دس دے صحیح کیا اے دا نام محمد دے باپ دا نام عبداللہ ہے؟ فرمایا ہاں بالکل انجی ہے. اے راہب آندا دیاں ساریاں نشانیاں میں توراتو انجیل اندر پڑھیاں, اے تے اللہ دا آخری نبی ہے. اے دا باپ میں پڑھیا جدو اس دنیا تے آئے گا, او دا باپ تے پہلوں یہ دنیا چھڑ کے چلا جائے گا, یتیمی اندر پیدا ہو کے یتیمی والا بچپن گزارے گا. ابو طالب آندے نے ہاں میں چچا دا باپ عبداللہ فوت ہو چکا ہے.
ہے۔ حضرات اس طرح میرے پاک پیغمبر نو راہباں پہچانے آئے۔ آمینہ دے لال جدوں سارا سودا بیچ کے سودا بھی جلدی وک گیا، سامان تجارت بھی جلدی وک گیا تے نفع بھی بڑا ہویا۔ آمینہ دے لال اپنا سارا منافع درم و دینار لے کے واپس آئے نا۔ حضرات جا کے تے سیدہ خدیجہ نو ایک ایک چیز دا حساب دے چھڑے ہے۔ سیدہ خدیجہ فرماندیاں نے میسرا دس تے سی شام دا سفر سارا بیان کر، اے محمد کس کس طرح جاندا رہا ہے۔ میسرا تے خزیمہ دے نے نی خدیجہ کی پوچھنی ہے، بولدا سی انج لگدا سی موتی رولدا سی، نی خدیجہ ٹردا سی تے بڑا باوقار لگدا سی، خدیجہ گفتگو کردا سی تے انج لگدا سی چپ ہی نہ کرے، اسی سن دے چلے جائیے۔ تے خدیجہ میں ویکھیا محمد دی طرف درخت جھک جھک کے سائے پہ کر دے، خدیجہ جسے چٹیل میدان آ جاندا آسمان تو دھپ پیندی، خدیجہ اساں ویکھیا میں کروائت اندر پڑیا، خدیجہ اساں ویکھیا آسمان دا بدلا کہ محمد تے چھاں کر دیندا، محمد پاک تے سایہ کر دیندا صلی اللہ علیہ وسلم۔ حضرات سیدہ خدیجہ بڑیاں متاثر ہوئیاں رضی اللہ تعالیٰ عنہ۔ سیدہ خدیجہ اپنی سہیلی جڑی خاص نفیسہ انہاں دے نال تذکرہ نبی پاک دا کر دیاں نے۔ نفیسہ آندیاں گل مختصر کردہ جاواں، نفیسہ فرماندیاں نے مینوں انج لگدا خدیجہ جویں تسی محمد نال شادی کرنا چاہندیاں جے۔ سیدہ پاک فرماندیاں نفیسہ بالکل انج ہے۔ نفیسہ ایتھوں اٹھی تے نبی پاک دی طرف آ گئی ہے، آ کے آندی ہے محمد صلی اللہ علیہ وسلم خدیجہ دی طرفوں میں پیغام نکاح لے کے آئی ہیں۔ میرے آقا فرماندے نے نفیسہ میرے کول شادی جو گئے جے پیسے موجود نہیں، نفیسہ اجے انہیں پیسے نہیں کہ میں شادی کر سکاں، نفیسہ حق مہر جو بھی میرے کول رقم موجود نہیں، نفیسہ میں کی میں شادی کر سکنی ہے۔ تے نفیسہ آندی ہے سونیوں جے تو آڈے سارے اخراجات و مالدار بی بی اٹھا لونا پھر بھی راضی ہو کہ کوئی نہ۔ آقا فرماتے نے جے انج دا گزریہ بن جائے تے میں نو کوئی اعتراض نہیں۔ حضرات سیدہ خدیجہ دے کو نفیسہ پہنچی ہیں، سیدہ خدیجہ فرمان لگیاں نفیسہ میں اپنے ابا اجداد نو جرا دس لمیں، محمد پاک نو دس دے فلان دن برات لے کے آ جاویں۔ سیدہ خدیجہ نے اپنے چچا نو دسیا، ورقہ بن نوفل جڑا چچا زاد انہوں دس دیتا ہے۔ حضرات آمینہ دے لال دے چچا نال ہے نبی پاک دا نکاح ہو گیا ہے۔ نبی پاک دے نکاح اندر سیدہ خدیجہ آ گئی ہیں، ناز و نخری اندر پلی ہوئی خاتون سیدہ خدیجہ نار والی ہو۔ آمینہ دے لال ایک دن انج بیٹھے نے، آقا فرماندے نے خدیجہ ہو سکتا میرا تیرا نباہ نہ ہوئے۔ سیدہ پاک فرماندیاں نے سونیوں کیوں کی بن گیا ہے کی وجہ سونیوں کیوں نہیں نباؤنا۔ سیدانی خدیجہ میں نمال نال محبتہ نہیں، میرے کول مال و ملال نہیں، تے تو ناز و نخرے اندر پلی خدیجہ۔ خدیجہ پاک فرماندی ہیں سونیوں جڑا خدیجہ دا مال توڑے کم آ جاوے منو دے نالو چنگا کوئی مال نہیں لگدا ہے۔ سونیوں سارا توڑا جتھے دل کردہ جے خرچ کری جاؤ۔ حضرات آمینہ دے لال علیہ السلام نکاح تو بعد غارِ حرا اندر جایا کر دے، جونکھو تھوڑا بات کھان پیندہ سمانہ کا نال لے جایا کر دے۔ حضرات ایک دن اللہ دی طرفوں نبوت والا تاج پہن لگائے، جبریل آئے فرمایا اقرأ بسم ربک الذی خلق۔ آقا فرماندے نے ما انا بقارئن، اوے جبریل کہن والے میں نہیں پڑھیا میں نہیں پڑھ سکتا۔ جبریل آندے نے پڑھو، آقا فرماندے نے میں نہیں پڑھیا۔ جبریل نے سینے نہ لا کے
میرے پاک پیغمبر نو تھوڑا جنہ محبت والا دبایا آندا اقرا بسم ربک الذی خلق، پڑھو نا اپنے رب دے حکم دے نال۔ حضرات نبی پاک نے پڑھنا شروع کر دیتا ہے۔ آمینہ دے لال علیہ السلام ڈرے ڈرے گرے واپس آئے۔ سیدہ خدیجہ ویندیاں نے میرے سرتاج کی بن گیا پسینے نال شربورو۔ میرے پاک پیغمبر فرماندے نے خدیجہ آج غار حرا اندر انجن دا معاملہ بنیا ہے۔ سیدہ خدیجہ نو میرے آقا فرماندے نے سمیلونی دسیرونی، نے خدیجہ میں نو کمبل دے دے، میں نو چدر دے دے۔ سیدہ خدیجہ نے چدر دے کے اپنے چچا دا جیڑا تورات و انجیل دا بہت بڑا عالم ورقہ بن نوفل دے کول لے جاندی ہے۔ ورقہ میرے سرتاج محمد نال انجن دا واقعہ ہویا ہے تے ورقہ دے نے خدیجہ تینو مبارکاں، خدیجہ تیری جھولی وچ رب نے آخری پیغمبر پا دتا ہے۔ خدیجہ تو آمینہ دا لال نبیاں دا سردار لے گئی۔ حضرات سیدہ خدیجہ گھر واپس آئی ہیں، لوگ ستایا کر دے اپنے مخالفتاں تے اتر آئے۔ ابو جہل پتھر ماریا کر دا، آمینہ دے لال گرم دے سیدہ حوصلے دیا کر دیا، اپنا کپڑا جلا جلا کے زخمہ تے رکھیا کر دیا۔ وہاں کتھے یاد ہے شہید مل حضرت علامہ احسان الہی شہید فرمایا کر دے اللہ کاش میں سیدہ خدیجہ دے سر دی او چادر ہوندا جڑا سیدہ پاک جلا کے آمینہ دے لال دے زخمہ تے لایا کر دیا۔ خدا دی قسم سیدہ نبی پاک نو حوصلے دیا کر دیا۔ آمینہ دے لال نو بڑیاں محبت سیدہ خدیجہ دے نال رضی اللہ تعالیٰ عنہ۔ نبی پاک نو اللہ نے پہلا بیٹا دیتا جدا نام قاسم رکھیا گیا، دوسری اللہ پاک نے بیٹی دیتی۔ انہاں دے وچوں 4 بیٹیاں رقیہ ام کلثوم زینب تے فاطمہ، 4 بیٹیاں اللہ دیتی ہیں۔ 2 بیٹے قاسم تے عبداللہ دیتے۔ حضرات بیٹے بچپن اندر فوت ہو گئے، بیٹیاں جوانیاں نو پہنچیاں نے۔ اللہ دی قسم میرے پاک پیغمبر علیہ السلام دی ہیں 3 بیٹیاں فوت ہو گئی ہیں۔ سیدہ فاطمہ دی شادی ہونے والی، سیدہ خدیجہ فرماندیاں نے سونیو مینوں انج لگدا ہے فاطمہ دا نکاح میں نہیں ویکھ سکاں گی۔ آقا فرماندے نے خدیجہ انج دیاں گلاں نہ کریا کر۔ حضرات میرے پاک پیغمبر دی با وفا بیوی، با وقار بیوی سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ اج اسلام دا شروع ہے وہی نازل ہو رہی ہے، لیکن جنازے دے کام اج نازل نہیں ہوئے۔ لوگوں نبی پاک دی با وقار بیوی سیدہ خدیجہ اس دنیا تو چلیاں گئی ہیں رضی اللہ تعالیٰ عنہ۔ آمینہ دے لال بڑے پریشان کیونکہ اسے سال ایک غم دا سال نبی پاک دے واسطے ٹھہریا۔ اسے سال کچھ مہینے پہلو چچا ابو طالب بھی دنیا تو چلا گیا۔ ابو طالب کفالتہ کرنے والا چلا گیا۔ کچھ مہینے بعد با وقار بیوی، حوصلے دین والی بیوی سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ بھی اس دنیا تو رخصت ہو جاندیاں نے۔ حضرات ادھر آمینہ دے لال بڑے پریشان ہویا کر دے۔ آمینہ دے لال دا دوسرا نکاح سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ دے نال ہویا۔ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ دے گھر اندر نبی پاریا کر دے۔ جدو گوشت بنان دے آقا فرمان دے عائشہ ذرا شوربہ زیادہ کر لویں۔ عائشہ خدیجہ دیاں سہیلیاں دے گھر بھی کھانا گلنا ہے۔ خدیجہ دیاں سہیلیاں نو نبی پاک کدی نہ بھولیا کر دے۔ حضرات ایک دن خدیجہ دی بہن حالا آ گئی ہے، نارو علیو گل سنیاں جے حالا آ گئی تے نبی پاک اپنے حجرے اندر اپنے حجرے اندر تشریف فرما حالا باہر گفتگو پہ کر دیے۔ حضرات آمینہ دے لال دے کنی آوازاں پہ گئی ہیں۔ آقا فرماندے نے عائشہ اے کون ہے جدی آواز ساری میری خدیجہ نل مل دیے۔ ماں فرماندیاں نے سونیو اے خدیجہ دی بہن حالا ہے، نبی پاک علیہ السلام نے اللہ دا استقبال فرمایا ہے۔ حضرات مہمان نوازیاں آمینہ دے لال نے فرمائیاں۔ حضرات سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ
ہے فرماندیاں نے سونیو کیا ہر وقت اس خدیجہ بڈھی نو یاد کردے رہندے ہو 60 سال دی عمر اندر سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ نے اس دنیا تو تشریف لے کے چلیاں گئی ہیں ماں جی دی اینی گل کہن دی دیر لوگوں میں طبقات اندر پڑے ہے نبی پاک کتنا روئے نے آمینہ دے لال دی داڑھی مبارک تار ہو گئی سیدہ خدیجہ فرماندیاں سیدہ عائشہ فرماندیاں نے میں آکے آج دے بعد نبی پاک نو نام لے کے میں خدیجہ دا نام لے کے نبی پاک نو کدی پریشان نہیں کران نبی پاک کتنا روئے نے داڑھی مبارک تار ہو جاندی ہے میرے آقا فرماندے نے عائشہ خدیجہ ہی سی عائشہ خدیجہ ہی سی عائشہ عیشو عشرت اندر پلی خدیجہ جدے خیمے دیاں جڑیاں کلیاں سونے دیاں یا کر دیاں اینی کثیر تعداد اندر تجارت کرن والی خدیجہ میرے نکاح اندر آؤں تو بعد کیڑی تکلیف ہے جڑی خدیجہ نہیں ویکھی اور دوسری بات جدو لوگ میں نو پتھر ماریا کر دے لوگ میں نو تکلیف پہنچایا کر دے کہ خدیجہ ہی تے سی جیڑی گھر آ کے مرما رکھیا کر دی تے پھائے لایا کر دی تیسری بات عائشہ خدیجہ ہی سی جدے بدن وچوں اللہ نے محمد نو 4 بیٹیاں تے 2 بیٹیاں دا منہ ویکھنا نصیب عائشہ خدیجہ سی اللہ کو دعا ہے اللہ سنو صحیح معنی اندر کتاب و سنت نے سمجھ کے او دے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے اللہ جتھے تیرے پاک پیغمبر دی باوقار بیوی سیدہ خدیجہ لیٹیاں نے جنت البقیع اندر سیدہ خدیجہ نو دفن کیتا گیا اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرما آخر دعوانا الحمدللہ رب العالمین ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده والرسول اما بعد فإن خير الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اب ایک دو اعلانات نے کہ سیلاب زدگان واسطے مرکزی مسجد جو ہے مین وہ دے اندر کیمپ لگایا گیا ہے وہ ادھر دس رہے ہیں کہ کوئٹہ والی سائڈ تے شاید کوئی 10-15 دن بعد اج تو ہی کچھ موسم ہواواں سرد شروع ہو گئے ہیں کچھ 10-15 دن تو بعد مزید ٹھنڈ دا خدشہ انہاں دوست احباب ساڑیاں ویرانوں بھائیاں کمبلاں دی گرم چدراں دی اس طرح دی خشک راشن دی بہت زیادہ ضرورت ہے کیمپ اتھے لگے ہے دوست احباب جتنا ہو سکے اپنے گھر وچوں کوئی چدر سوٹ گرم حضرات کو کمبل وغیرہ خشک راشن اتھے جمع کروا تاکہ انہاں بھائیاں تک پہنچ سکے اج رات بعد نماز مغرب مرکزی جامعہ مسجد چوک اہل حدیث حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب مغرب دی نماز تو بعد انشاءاللہ درس قرآن ارشاد فرمان گے تمام دوست جان کی کوشش کرے آج جزاکم اللہ خیر فی الدنیا والآخرہ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.